على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الهادين المهديين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم أما بعد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارک وسلم وصلوا علیہ. سارے دوست رل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا نبی اللہ. کون آیا اج دنیا تے ہویا گلی بھی گلی روشنائیاں. ابراہیمی گلشن دے وچ اج عجب بہاراں آیاں. جس نو حاصل کران دی خاطر او پیاں مکے وچ وی دعائیاں. آزم لال حلیمہ لے گئی ہاتھ ملدیاں رہ گیاں دائیں. قابل ست تعظیم و تکریم دوستو، بزرگوں، پیر بھائیوں، دعائے کہ پروردگار عالم میں فقیر طالب علم دی اور تساں احباب جڑے دور و نزدیک تو آئے ہو اس روحانی وجدانی بابرکت محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم وچ حاضری قبول فرماوے. دوستان محترم، خصوصی خطاب پیر طریقت، راہبر شریعت، میرے سائیں، میرے شیخ، میرے استاد حضرت علامہ مولانا صاحبزادہ پیر سید محمود علی رضا شاہ صاحب گیلانی الحسنی والحسینی زیدہ عمرہ انہیں دا تھیونے سائیں تو قبل چند منٹ دی حاضری نوکر دی حیثیت نال بلا تمہید گفتگو دا آغاز کرنے ہیں. اللہ رب العزت دی حمد و ثنا دے بعد رسالت مآب صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ
درود شریف دے نظرانے گجرے نچھاور کرن دے بعد دعا ہے کہ پروردگار عالم ساکو رحمتیں جو حصہ عطا فرماوے۔ دوستان محترم، جتھاں اللہ دے سونے حبیب دا ذکر تھیندے اتھاں اللہ دی خاص رحمتیں دا نزول تھیندے۔ اسا دعا کرنے اللہ تعالیٰ سارے پیر بھائی دے گھر رے ویڑے وسے بچ برکت دا نزول فرماوے، ساڈا خالی جھولیاں اپنی رحمت عظمیٰ نال مالا مال فرماوے۔ دوستان محترم، سورت بقرہ پہلا سپارہ ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا انی جائل فی الارض خلیفہ۔ لوگوں اسا حضرت آدم علیہ السلام کو زمین وستے خلیفہ بنا کے بھیج چھوڑے۔ بھئی جگہ تے فرمایا انا ارسلنا نوحا الی قومہ، اسا حضرت نوح علیہ السلام کو ثانی آدم دے لقب پاون والا اللہ دا برگزیدہ بندہ پاک نبی نوح پاک 950 سال با اختلاف روایت 1050 سال دی لمبی عمر پاون والا اللہ دا پیغمبر اساؤں کو دی قوم واسطے نبی بنا کے بھیج چھوڑے۔ دوستان محترم، اللہ نے قرآن مجید ارشاد فرمایا وَإِلَىٰ سَمُودَ أَخَاهُمْ صَالِحًا، اسا حضرت صالح علیہ السلام کو قوم سمود واسطے نبی بنا کے بھیج چھوڑے۔ اگر ارشاد فرمایا وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا، اسا حضرت ہود علیہ السلام کو قوم عاد واسطے نبی بنا کے بھیج چھوڑے۔ دوستان محترم، اللہ نے فرمایا وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا، اسا حضرت شعیب علیہ السلام کو وسطی مدائن واسطے نبی بنا کے بھیجے۔ دوستو غور فرمیسو، کسے نبی کو زمین واسطے نبی بنا کے خلیفہ بنا کے بھیج چھوڑے، کسے نبی کو دی قوم واسطے نبی بنا کے بھیج چھوڑے، کسے نبی کو خاص مدت واسطے نبی بنا کے بھیج چھوڑے، کسے نبی کو خاص مقام واسطے نبی بنا کے بھیج چھوڑے، کسے نبی کو ایک شہر واسطے نبی بنا کے بھیج چھوڑے، کسے نبی کو ایک قریے واسطے نبی بنا کے بھیج چھوڑے، کسے نبی کو ایک خاص بستی واسطے نبی بنا کے بھیج چھوڑے۔ جڑے ویلے وار یہی ہے نا اما آمنہ دلال میلاد والے آقا مصطفیٰ کریم تو نے سارے کریم نبی دی امت دے خمغار نبی دی جڑے میرے وار یہی ہے نا، اللہ نے فرمایا سونا حبیبہ اپنی وما ینطق دی زبان نال اعلان کر کے نس لیو وقال انی رسول اللہ الیکم جمیعا، اللہ نے میں کو ساری کائنات واسطے رسول بنا کے بھیج چھوڑے۔ ہکے وقت دونوں نبیوں دا نبوتاں بھی چل جا رہا ہے، کہیں کو ایک وسطی واسطے، کہیں کو ایک شہر واسطے، کہیں کو دی قوم واسطے نبی بنا کے بھیجے۔ جڑے ویلے واری آئی ہے میلاد والے آقا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی فرمایا ستو کو ساری کائنات واسطے رسول بنا کے بھیجے۔ تو سا حجر دے بھی نبی ہو، شجر دے بھی نبی ہو، نباتات دے بھی نبی ہو، جمادات دے بھی نبی ہو، صحرا دی مخلوق دے بھی نبی ہو، پہاڑے دے وچ رہون والی مخلوق دے بھی نبی ہو، سمندری مخلوق دے بھی تسا نبی ہو، دریائی مخلوق دے بھی تسا نبی ہو، زمین تراون والے لوگیں دے بھی تسا نبی ہو، عرش تراون والی مخلوق اللہ دے برگزیدہ بندے ملائکہ دی جماعت دے بھی تسا نبی ہو۔ گویا کہ ساری کائنات واسطے اللہ نے سونے کو نبی بنا کے بھیج چھوڑے۔ دوستان محترم، اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام دی خلقت کیتی ہے، تخلیق کیتا سونے آدم علیہ السلام کو۔ اللہ نے زمین دے اتے کم و بیش 1,24,000 پیغمبر معبوس فرمائے، کچھ سارے نبیوں دی ولادت حضرت آدم علیہ السلام دی خلقت تخلیق کیتے اللہ نے اپنی قدرت نال بغیر ماں باپ دے آپ کو جڑے ویلے تخلیق کیتا تے ملائکہ کو فرمایا، ملائکہ انہیں آکھیا جی رب جلیل حکم فرمایا ملائکہ ہن ونجو اس حضرت آدم علیہ السلام کو نبوت نے چھوڑیے، تخت نبوت دا آدم علیہ السلام دا لگ گئے، ہن ونجو جنت دے وچ آدم علیہ السلام دے محل دے اوتے تختی لاؤ۔ مولا کیا تختی لاؤ؟ فرمایا تختی دے اوتے لکھو لا الہ الا اللہ آدم صفی اللہ۔ آدم پاک دی جنت دے محل دے اوتے تختی لگ گئی ہے، اوتے لکھوا دتا گئے لا الہ الا اللہ آدم صفی اللہ۔ دوستان محترم، بالآخر وقت آ گئے جڑے ویلے حضرت آدم علیہ السلام دا وصال تھیا، ملائکہ نے عرض کی تھی مولا اور حضرت آدم علیہ السلام وصال فرما گئے اور تختی لگی راوے یا لہا گنو، اللہ نے حکم کیتا فرشتے کو اور تختی لہا گنو، کیونکہ ہن حضرت آدم علیہ السلام دی نبوت ختم تھی گئی ہے، اسا ہن نبوت دے بیٹے شیش پاک پورے دے پہ ہیں، اور شیش نبی ہو سی نبوت اوندی چلنی ہے، کلمہ اوندا چلنے۔ فرمایا اور جنت وچ ونجو، جنت دے محل دے
دوتے تختی لاؤ مولا تختی لگ گئی ہے فرمایا اس تختی دوتے تحریر کر چھوڑو کیا لکھو مولا فرمایا اوتے لکھو لا الہ الا اللہ شیس و رسول اللہ اور شیس پاک دی تختی لگ گئی ہے کلمہ شیس پاک دا نبوت شیس پاک دی بالآخر وقت آ گیا جڑے ویلے حضرت شیس علیہ السلام وصال کر گیا ملائکہ رب دی بارگاہ چاز کرن مولا اور شیس پاک دا وصال تھی گئے تختی لگی راوے یا لہا گنو اللہ نے فرمایا اور شیس پاک دی تختی لہا گنو اور نبوت اسا نوح پاک کو پہ دینے ہیں بے نبی دیواری ہے نبوت او کو پہ دینے ہیں نوح علیہ السلام دی جڑے ویلے ملادت تھی گئی ہے ملاد نوح پاک دا تھی گئے اللہ نے ملائکہ کو حکم کیتے ملائکہ ونیو جنت دے وچ جنت دے محل دے اوتے تختی نوح پاک دی لاؤ اور اس تختی دے اوتے تحریر کر چھوڑو لا الہ الا اللہ نوح نجی اللہ دی تختی لگ گئی ہے بالآخر وقت آ گئے جڑے ویلے حضرت نوح علیہ السلام وصال کر گئے ملائکہ نے پوچھنا کیتا مولا ہن تورے نوح پیغمبر دی تختی لگی راوے فرمایا نا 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 تختی لہا گنو ہن اس اگلی نبوت اگلے نبی کو ریونی ہے فرمایا ہن موسیٰ پاک کو نبی بنے دے پے ہیں کلمہ بھی موسیٰ پاک تے چل سی کتاب دی تلاوت بھی موسیٰ پاک دی تھی ونی ہے تورات دی تلاوت تھی سی جنت دے محل دے اوتے فرشتے کو حکم تھیا اور لکھو لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ بالآخر وقت بھی آ گیا جڑے ویلے حضرت موسیٰ علیہ السلام دا وصال وصال با کمال تھیا نا فرشتے رب دی بارگاہ چ عرض کرن مولا ہن تختی موسیٰ پاک دی لگی راوے فرمایا نا ہن اسا اگلے نبی کو نبوت دیونی ہے تختی موسیٰ پاک دی لہا گنو مولا ہن کیا کروں فرمایا ہن میلاد کریندا پیا میں عیسیٰ پاک دا ولادت تھی گئی ہے عیسیٰ پاک دی اسا کو کتاب بھی دیندے پے ہیں انجیل بھی دیندے پے ہیں اسا کو نبوت بھی دیندے پے ہیں قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا اسا عیسیٰ پاک کو کتاب بھی دیندے پے ہیں نبی بھی بنے دے پے ہیں اور جنت دے محل دے اوتے تختی لاؤ اس تختی دے اوتے تحریر کرو فرشتے آدن مولا کیا لکھو فرمایا اس تختی دے اوتے لکھو لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ تختی لگ گئی ہے بالآخر وقت بھی آ گیا دوستو جڑے ویلے حضرت عیسیٰ علیہ السلام کو اللہ نے اپنی بارگاہ سلوا گیتا آسمانے تے آپ چلے گئے ولادت تھی گئی سونے نبی اما آمنہ دلال آج کلو 1500 سال پہلے عام الفیل دے سال جبل ابو قبیس دے دامانے بنو ہاشم دے محلہ صفا پہاڑی تے مروہ پہاڑی دے قریب بیت اللہ تے مطاف دے قربت حضرت عبدالمطلب سردار قریش دی حویلی دے وچ حضرت عبداللہ سائیں دے گھر دے وچ جڑے ویلے اما آمنہ دے لال دی جلوہ گری تھئیے ملائکہ ہاتھ جوڑ کے عرض کرن مولا ہن کیا کروں تختی عیسیٰ پاک دی لگی رہے فرمایا نا ہن تختی لہا گنو کیا کروں مولا فرمایا جنت دے محل دوتے تختی لاؤ اس تختی دوتے لکھو لا الہ الا اللہ محمد الرسول اللہ سبحان اللہ ماشاءاللہ دوستو تختی لگ گئی ہے اور قیامت تک وہ تختی لگی رامنی ہے لگی کھڑی ہے لگی راسی اور قیامت تک کلمہ سونے نبی دا چلنے شریعت سونے نبی دی چلنی ہے کلمہ اگر کسے نبی دا چلنے وہ توڑے سارے نبی اما آمنہ دے لال دا چلنے دوستان محترم جتنا کتابہ اللہ تعالیٰ نے نازل کیتے ہیں انہیں جو وجہ کتابہ چار ہیں تورات حضرت موسیٰ علیہ السلام تے نازل تھئیے کچھ علماء کرام کلو جنت دے وچ تلاوت تورات دی کہنی تھی ونی وہ آتینا داود زبورا حضرت داود علیہ السلام تے اللہ نے اپنی آسمانی کتاب برحق تے سچی منزل مل اللہ کتاب زبور نازل کیتی ہے تلاوت بند تھی گئی ہے اور جنت دے وچ اس دی تلاوت کہنا تھی سی اللہ نے حضرت عیسیٰ علیہ السلام تے انجیل نازل کیتی ہے بس ان دی تلاوت تھی دی رہ گئی ہے اور جنت دے وچ ان دی تلاوت تھی سی پوچھنا کیتا بھی کیڑی کتاب دی تلاوت تھی سی فرمایا جنت دے وچ سونے نبی اما آمنہ دے لال محمد مصطفیٰ مدنی کریم دے سینے دے اوتے مدنی کریم دے اوتے نازل تھی من والی کتاب دی تلاوت قرآن مجید دی تھی سی کلمہ بھی سونے نبی دا اتھاوی جنت وچ بھی کلمہ سونے نبی دا چلنے تلاوت جڑی کتاب دی تھی ونی ہے او بھی جڑی سونے نبی تے نازل تھی ہے قرآن مجید اون دی
تلاوت تھی ہونی ہے دوستان محترم جملہ ایک عرض کرنا چاہنا جیڑی سونے نبی تے اللہ نے کتاب نازل کیتی ہے وہ ہر ریب کو لپا کے اللہ نے جیڑا تو ساکو نبی عطا کیتے وہ سونا ہر عیب کو لپا کے کتاب بھی ہر شک کو لپا پے ہر شبہ کو لپا کے اور سونا نبی جیڑا سادے ونڈے چاہے وہ سونا ہر عیب کو لپا کتاب ہر ریب کو لپا کے سونا نبی ہر عیب کو لپا کے دوستو اللہ نے اس نبی کو بڑے شانہ تے بڑے عظمتہ عطا کیتے اللہ نے اپنے پاک کلام میں خود فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اے سونا حبیبا اسا توڑا ذکر توڑی خاطر بلند کر چھوڑے بل اتنا بلندے قیامت تک دھرتی دنیا جتنے لوگ ہن قیامت تک آسن کلمہ بھی سونے نبی دا پڑھ سن تلاوت تیری کرے سن کتاب دی او بھی سونے نبی دی کتاب ہو سن اور قیامت تک شریعت دے احکامات جڑے نبی دے چلنے وہ توڑے سارے نبی دے چلنے باقی کتابیں دے احکامات منسوخ اور اللہ دی برگزیدہ کتاب سچی ہر عیب تے ریب کو پاک کتاب قرآن مجید تھیمنے بلا تاخیر سائندہ کتاب شروع تھیں دے تو سب آپ قریب تشریف گھننا